کار لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار کار لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار جن نے دربار سب دین تے لٹایا ہے انہیں کیویں ہاتھ بی بی فاطمہ دکھایا ہے جن نے دربار سب دین تے لٹایا ہے انہیں کیویں ہاتھ بی بی فاطمہ دکھایا ہے بندہ بان بھنگیے میں چولا نہ مار کار لے نبی دے صحابہ نال پیار بندہ بان بھنگیے میں چولا نہ مار کار لے نبی دے صحابہ نال پیار صحابہ نو جبوں کیو مصطفیٰ حرامی ہے پاک کردار دی پکی نشانی ہے اہل سنت عقید ہے صحابہ نو جبوں کیو مصطفیٰ حرامی ہے پاک کردار دی پکی نشانی ہے گال سن اے مدعا دی پیداوار کار لے نبی دے صحابہ نال پیار گال سن اے مدعا دی پیداوار کار لے نبی دے صحابہ نال پیار صدیق عمر عثمان جی دے یار نے اللہ دے او شیر نالے حیدر کرار نے چارہ نو تو مان چارے نبی دے نے یار کار لے نبی دے صحابہ نال پیار چارہ نو تو مان چارے نبی دے نے یار کار